اللہ پاک نے قرآن نو شفا بنایا آ سونیا تو توجہ تو کرینا اج قرآن دے بارے دے اندر چند گلاں کر جائیے نا قاری عبد المالک صاحب دا ڈرے کہ قرآن دی عظمت دے حوالے نال بیان کرنا اے قرآن کی ہے اج ساڈے گھر دے اندر مہمان آ جائے اسی سوال کر دیاں کون ہے کتھوں آیا ہے کون لے کے آیا ہے اج اسی قرآن نو پوچھدے ہاں اے قرآن تہاڈا نام کی ہے تسی آئے کتھوں ہو تانوں لے کے کون آیا ہے اج قرآن دا تعارف قرآن دی زبانی ہو جائے نا اللہ اللہ اے قرآن اے مکوانا دے لوگ پوچھ رہے نے تہاڈا نام کی ہے قرآن کہندا ہے کاف والقرآن المجید اے قرآن کہندا میرا نام قرآن ہے اے قرآن تو نو بیجیا کنے میں قرآن کہندا لا تنزیل من رب العالمین اے قرآن تو نو لے کے کون آیا فرمایا نازل بہ الروح الامین اے قرآن اے تے دس دیو زبان کیڑی دے اندر آئے ہو بلسان عربی مبین میں عربی زبان دے اندر آیا اللہ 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 مسلمان قرآن دے نیڑے آؤ اے قرآن دے نالے آئیاں بہاراں مسلمان قرآن دے نیڑے آؤ اے قرآن دے نالے آئیاں بہاراں میں قرآن دے ایک ایک سپارے تو صدقے میں قرآن دے ایک ایک سپارے تو صدقے نازل ہویا جس تے او پیارے تو صدقے کلام اللہ نو کلام خدا نو جنہ سینے لایا نبی نال رل کے تے لٹیاں بہاراں اللہ پاک فرماندے نے وانو نزلو من القرآن ما هو شفاء ورحمۃ للمؤمنین اللہ پاک فرماندے نے قرآن میں شفا بنا دیتا قرآن برکت والا قرآن رحمت والا اللہ اللہ قرآن نو پڑھنے والا بندہ معمولی نہیں جے قرآن دیاں تلاوتاں کرنے والا بندہ عام نہیں ہو سکدا قرآن پڑھنے والے دا مقام بڑا اللہ دے پاک پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وآلہ وسلم اللہ پاک نے اس قرآن دے بارے دے اندر میرے پاک پیغمبر نو آرڈر کر دیتا اللہ فرماندے نے سونیا جیڑا بندہ ایک قرآن پڑھنے والا ہوئے گا قرآن نال پیار کرنے والا ہوئے گا قرآن نال محبتاں کرنے والا ہوئے گا اللہ انعامات انہوں دیں گے نا اللہ اکبر اللہ ایک قرآن نو پڑھنے والے نو اللہ بڑے انعام دیندا مسلمانوں قرآن پڑھیا کرنا تیری زندگی دیاں پریشانیاں دور ہو جان گیاں اے قرآن پڑھیں گا اللہ تینوں سکون عطا کر دے گا اے قرآن پڑھیں گا اللہ تیرے رحمتاں نازل کر دے گا اے قرآن پڑھن دے فائدے بڑے نے اللہ اللہ او میرے پیارے بھائیو جڑا بندہ قرآن دا کر پڑھدا ہے اللہ اس بندے نوں 10 نیکیاں عطا فرما دیندا ہے قرآن دا ایک حرف پڑھو گے اللہ 10 نیکیاں عطا فرما دیندا ہے جڑا 2 پڑھدا اللہ 20 نیکیاں دے دیندا ہے اس طرح پڑھی جانا جنی محبت دے نال پڑھے گا اللہ انیاں نیکیاں دے دے گا جننے پیار دے نال پڑھے گا اللہ انیاں نیکیاں دے دے گا نا اس واسطے قرآن پڑھان والے قرآن پڑھن والے معمولی نہیں جے او یار قرآن پڑھیا کر
کرنا جس وقت قرآن پڑھدا ہے قرآن پڑھیں گا اللہ پاک فرماندے نے نازلت علیہم السکینہ پہلا کام میں کراں گا میں قرآن پڑھنے والے نو سکون عطا فرما دیاں گا قرآن پڑھنے والے نو اللہ سکون عطا فرما دیندا جے اس واسطے بھائیو قرآن پڑھیا کرو نا قرآن پڑھیا کر جڑا بندہ قرآن پڑھدا ہے اللہ اون دے تے رحمتاں نازل کر دیندا ہے جڑا بندہ قرآن پڑھدا ہے اللہ نو اطمینان دے دیندا ہے اللہ اکبر اللہ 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 قرآن نال پیار پا لے جدوں قرآن نال پیار پائیں گا لوگ تینوں حافظ کہہ کے بلان گے لوگ تینوں قاری کہہ کے بلان گے لوگ تیری عزت کرن گے کیونکہ اللہ دے پاک پیغمبر فرماندے نے جڑا بندہ چاہندا ہے نا اللہ مینوں عزت عطا فرما دے وے اگر تسی چاہندے ہو اللہ معاشرے دے اندر عزت دے دے وے اگر تسی چاہندے ہو نا اللہ سوسائٹی دے اندر عزت دے دے وے اگر تسی چاہندے ہو اللہ محلے دے اندر عزت دے دے وے اگر تسی چاہندے ہو اللہ علاقے دے اندر عزت دے دے وے قرآن پڑھنے والا بن جا اللہ عزت عطا فرما دے گا امام الانبیاء علیہ السلام فرماندے نے جناب عمر بن خطاب حدیث دے راوی نے آقا فرماندے نے جڑا بندہ قرآن پڑھدا ہے اللہ انہوں عزت عطا کر دیندا ہے جڑا بندہ قرآن نال پیار کردا ہے اللہ انہوں شان عطا فرما دیندا ہے او یار ویندے نہیں ہیں اے جڑے بڑے بڑے علماء کرام نے انہاں دی عزت کا دے وجہ تو ہے اے قرآن دی وجہ تو عزت ہے مصر دے اندر کاریان لوگ ہاتھ چومن تے مجبور ہو جاندے نے کیڑی وجہ تو یار قرآن سونا پڑھدے نے لوگ اشش کر کے اٹھ دے نے وجہ کی اے قرآن نال برکت ہے اے قرآن دے نال عزت ہے جڑا بندہ قرآن پڑھے گا اللہ عزت عطا فرما دے گا جڑا بندہ قرآن پڑھے گا اللہ شان عطا فرما دے گا اس واسطے یار قرآن دے نیڑے آ جاؤ نا جدو قرآن پڑھو گے اللہ مرتبہ بھی عطا کرے گا عزت بھی عطا کرے گا حلال رزق بھی عطا فرما دے گا کیونکہ قرآن پڑھن والے نو اللہ سکون دے دیندا جے قرآن پڑھن والے نو اللہ عزت عطا فرما دیندا ہے اے قرآن ہی ایسی عظیم کتاب ہے جنوں پڑھیں گا اللہ تینوں روز نویں تو نویں معلومات دے دے گا یار ڈائجسٹ پڑھ دے ہو گھر دے اندر قصے پڑھدا ہے قرآن دے قصے کیوں نہیں پڑھدا لوگاں دیاں کہانیاں پڑھدا ہے قرآن والیاں کہانیاں کیوں نہیں پڑھدا وہ جھوٹ سچ واقعات پڑھدا ہے تیرے کول ٹائم ہے تے قصے پڑھن دا ٹائم ہے نہیں ٹائم تے قرآن پڑھن دا ٹائم کوئی نہیں تیرے کول ٹائم نہیں ہے تے قرآن پڑھن والا ٹائم کوئی نہیں جے تو قرآن پڑھیں گا اللہ تینوں برکتاں عطا فرما دے گا لوگاں دیاں کہانیاں پڑھدا ہے کدی رب دیاں کہانیاں بھی پڑھ کے دیکھنا اللہ نے بڑے بڑے واقعات بیان کیتے قرآن دے اندر میرے استاداں نے ایک واقعہ سنایا آندا جڑا بندہ قرآن پڑھن والا ہوئے گا اللہ سل جلال انہوں ہر روزی تازہ تو تازہ معلومات دے دے گا یار خبران تے ٹائم ضائع کردائیں قرآن کیوں نہیں پڑھدا یار کسیاں تے ٹائم ضائع کردائیں قرآن کیوں نہیں پڑھدا تم قرآن پڑھیں گا اللہ برکتاں عطا فرما دے گا آخری گل سن لو تے میرا سلام ہے اللہ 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 آن نال پیار کر اللہ دے قرآن قرآن نال پیار کر جس نے لائی اس نال یاری بولے اجاسی حافظ کاری اچا ہو سی نام نامی دنیا کر سی یار سلامی مل سی ایسی شان قرآن نال مل سی ایسی شان قرآن نال جڑے دے قرآن نہ پیار کردے نے وہ میرے نال پڑھن گے مل سی ایسی شان قرآن نال اللہ دے قرآن قرآن نال پیار کر معاشر دے وچ کم جس آنا تینوں جنت وچ لے جانا معاشر دے وچ کم جس آنا تینوں جنت وچ لے جانا ہے کامل ایمان ایمان نال
ہے کامل ایمان ایمان نال پیار کر پیارے نبی تے جو ہویا نازل پیارے نبی تے جو ہویا نازل جگ دی ہدایت واسطے کامل اس دے وچ انمول خزینے دسیا خود محبوب نبی نے میاں پڑھ سورت رحمان قرآن نال میاں پڑھ سورت رحمان قرآن نال پیار کر اللہ دے قرآن قرآن نال پیار کر اج دا مسلمان اس تو دورے آخری پیغام سن لو میرا اج دا مسلمان اس تو دورے تائیوں دنیا تے مجبورے جد سو تسی اس دے تابے بن دے سو ہر جاتے فاتح حق دا اعلان قرآن نال اللہ دے قرآن قرآن نال پیار کر دعا کرو جو کچھ بیان کیتا اللہ قبول فرما کے ذریعہ نجات بنائے جو